وَلَبِثُوا فِي كَهْفِهِمْ 300 سِنِينَ وَازْدَادُوا 9 وَلَبِثُوا فِي كَهْفِهِمْ 300 سِنِينَ وَازْدَادُوا 9 اور ٹھہرے رہے اصحاب کہف غار دے اندر 309 سال تک۔ حضرات محترم، اللہ رب رحمان دی حمد و ثنا دے بعد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء خاتم الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مقدسہ تے حمد و ثنا اور درود و سلام تو بعد واجب القدر واجب الاحترام معزز سامعین و سامعات، محترم حاضرین و ناظرین، اج دے خطبہ جمعہ دا میرا موضوع ہے اصحاب کہف دا واقعہ۔ اللہ مینو حق اور سچ بیان کر کے سن سنا کے سانو ساریاں نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اصحاب کہف او نوجوان نے کہ جنہاں نے اپنی جوانی اللہ دے نامے لا دیتی، جنہاں نے توحید واسطے شرک تو بچن واسطے اپنے آپ ایک غار دے اندر محفوظ کر لیا۔ اللہ پاک نو انہاں دی جوانی دا یہ عمل اتنا پیارا لگا کہ اللہ نے رہندی دنیا تک واسطے قرآن بنا کے آمنہ دے لال دے سینے تے نازل کر دیتا۔ ایک اس وقت اللہ نے یہ واقعہ ساڈے نبی نو سنایا، آپ تے یہ نازل فرمایا کہ جس وقت کچھ کافراں نے پروگرام بنایا کہ محمد صلی اللہ علیہ وسلم دے کولو کوئی جا کے سوال ہی ایسے کریے کہ جدا او دے کول جواب نہ ہوئے۔ ایک کافر کٹھے ہو کے آئے جنہاں دے وچوں عقبہ بن ابی معیط بھی سی تے نضر بن حارث بھی سی۔ یہ مکے دے کافراں وچوں بڑے وڈے کافر سن۔ یہ پروگرام بنا کے مدینے آئے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول تے آ کے انہاں 3 سوال کیتے۔ کہن لگے اے محمد صلی اللہ علیہ وسلم ساڑھے 3 سوالاں دے سانو جواب دیو۔ آقا علیہ السلام فرماندے نے کیڑے 3 سوال نے؟
یہ کہنے لگے کہ دسو کہ ذوالقرنین کون ہے؟ ذوالقرنین کون ہے؟ نمبر 2 روح کی چیز ہے۔ نمبر 3 انہاں سوال کیتا کہ اصحاب کہف کون نے؟ انہاں سوالاں دے سانو جواب دیو تے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے کل آیا جے میں تانوں انہاں تیناں سوالاں دے جواب دے دیاں گا۔ اس تو پہلے اللہ نے وحی دے ذریعے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو انہاں سوالاں دے جواب نہیں دسے، آپ دے علم وچ کوئی نہیں۔ آپ نے فرمایا کہ کل آیا جے میں تواڈے سوالاں دے جواب دے دیاں گا، لیکن رب دی قدرت نبی علیہ الصلوۃ والسلام نو انشاءاللہ کہنا یاد، انشاءاللہ کہنا یاد نہ رہا۔ انشاءاللہ نہ کہن دی وجہ تو اللہ ذوالجلال والاکرام نبی محترم علیہ الصلوۃ والسلام تے ماڑے چے ناراض ہو گئے۔ اللہ نے وحی جڑی یہ بند کر دیتی کہ میرے محبوبہ تو مینوں یاد نہیں رکھیا، انشاءاللہ نہیں آکھیا۔ 15 دن تک اللہ ذوالجلال نے وحی دا عالم بند کر دیتا۔ یہ لوگ روزانہ آ کے سوال کر دے کہ دسو جی ساڈے سوالاں دا جواب دیو، اصحاب کہف کون نے، انہاں دا واقعہ دسو، ذوالقرنین کون ہے، روح کی چیز ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے کل آیا جے میں تواڈے سوالاں دا جواب دیاں گا۔ حتیٰ کہ 15 دن گزر گئے، یہ بار بار سوال کر دے رہے، لیکن اللہ ذوالجلال والاکرام نے 15 دنوں دے بعد میرے نبی تے وحی نازل کر دیتی۔ انہاں تیناں سوالاں دے وچوں ایک سوال جڑا اصحاب کہف دے متعلق ہے، اللہ ذوالجلال والاکرام نے آسماناں تو میرے نبی دے سینے تے سورہ کہف نازل کر دیتی۔ سورہ کہف اللہ نے مصطفیٰ علیہ السلام دے سینہ پاک تے نازل فرمائی۔ فرمایا میرے محبوبہ لو میں تانوں اصحاب کہف دا سارا واقعہ جڑا ہے میں تہاڈی خدمت وچ پیش کر دیتا ہے، پڑھ کے انہاں لوگاں نو سنا دیو۔ اللہ نے سورہ کہف نازل کر دیتی، میرے تے تہاڈے پیر و مرشد علیہ السلام نے پھر سورہ کہف دیاں تلاوتاں کر کے دس دیتا کہ اصحاب کہف کون لوگ نے، انہاں دا سارا واقعہ میرے نبی نے بیان کر دیتا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اے میری امت دیو لوگو، اے سورہ کہف جیڑی ہے اینو ہر جمعے والے دن اے دی تلاوت کریا کرو۔ جیڑا بندہ ہر جمعے والے دن سورہ کہف دی تلاوت کردا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ ذوالجلال والاکرام اس بندے واسطے پورے ہفتے دے دوران نور پیدا کر دیندے نے، او دے واسطے پورے ہفتہ جیڑا روشن کر دیندے نے۔ نبی علیہ السلام فرماندے نے جیڑا بندہ جمعے والے دن سورہ کہف دی تلاوت کردا ہے وہ اللہ دی حفاظت وچ آ جاندا ہے، یعنی پورا ہفتہ اللہ او دیاں حفاظتاں کردے نے۔ آپ فرماندے نے جیڑا بندہ سورہ کہف دیاں پہلیاں 10 آیتاں نو حفظ کر لیندا تے پڑھدا رہندا ہے، اللہ ذوالجلال والاکرام او دیاں حفاظتاں دا ذمہ لے لیندے نے۔ اس واسطے سورہ کہف میرے نبی تے نازل ہوئی، اصحاب کہف دا واقعہ میرے نبی تے اللہ نے نازل فرمایا، پھر میرے نبی نے اس سورت دی فضیلت نو بھی بیان فرمایا۔ آپ نے فرمایا سورہ کہف دیاں کم از کم پہلیاں 10 آیتاں جڑیاں نے انہاں دی روزانہ تلاوت کریا کرو، اور جمعے والے دن خصوصاً سورہ کہف نو پڑھیا کرو۔ آؤ ذرا محبت نال پیار نال میں پہلیاں 10 آیتاں تواڈے سامنے پڑھدا جاواں تاکہ نبی پاک دی سنت تے بھی عمل ہوندا جائے۔ اللہ نے سورہ کہف وچ اصحاب کہف دا واقعہ بیان کیتا۔ اللہ فرماندے نے الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب ولم یجعل لہ عوجا۔ آکھو سبحان اللہ۔
الحمدللہ اللہ نے سورت کاف شروع کیتی ہے الحمدللہ تو کیتی ہے۔ قرآن دے اندر 5 سورتاں جنہاں دا آغاز اللہ نے لفظ الحمدللہ تو کیتا ہے۔ ایک سورت فاتحہ ہے، ایک سورت کہف ہے، ایک سورت فاطر ہے، ایک سورت سبا ہے، سبحان اللہ تے ایک سورہ کہف ہے جدی اللہ نے ابتدا الحمدللہ تو کیتی ہے۔ الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب ولم یجعل لہ عوجا قیما لینذر بأسا شدیدا من لدنہ وَيُبَشِّرَ الْمُؤْمِنِينَ الَّذِينَ يَعْمَلُونَ الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ أَجْرًا حَسَنًا مَاكِثِينَ فِيهِ أَبَدًا وَيُنذِرَ الَّذِينَ قَالُوا اتَّخَذَ اللَّهُ وَلَدًا مَا لَهُمْ بِهِ مِنْ عِلْمٍ وَلَا لِآبَائِهِمْ کبرت کلمۃ تخرج من افواہہم ان یقولون الا کذبا فلعلک باخع نفسک علی آثارہم ان لم یؤمنوا بہذا الحدیث اسفا جعلنا ما على الارض زینة لها لنبلوهم ایہم احسن عملا وإنا لجاعلون ما علیہا سعیدا جرزا ام حسبت ان اصحاب الکہف ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا اذ اوى الفتية الى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من امرنا رشدا فضربنا على آذانهم في الكهف سنين عددا ثم بعثناهم لنعلم أي الحزبين أحصى لما لبثوا أمدا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ جس نبی دے سینے تے اے مقدس چٹھی اتاری ہے او دے روزے تے کروڑا رحمتاں دی برکھا نازل فرما دے۔ دیکھ لو اللہ ذوالجلال والاکرام نے سورہ کہف میرے نبی دے سینہ انور تے نازل کر دیتی۔ اللہ ذوالجلال والاکرام نے انہاں دا سوالاں دا جواب جڑا اللہ نے قرآن وچ دے دیتا۔ انہاں اصحاب کہف دا پوچھیا میرے نبی تے اللہ نے پوری سورت ہی نازل کر دی تھی، پورا واقعہ ہی اللہ نے میرے نبی دے سینے تے نازل کر دیتا۔ اے اصحاب کہف میرے نبی علیہ السلام دی بعثت تو 20 سال پہلے انہاں دا یہ واقعہ پیش آیا ہے۔ آپ دے دنیا تے تشریف لے آن تو 20 سال پہلے دا اصحاب کہف دا اے واقعہ آپ تو پہلے دا واقعہ ہے، لیکن میں صدقے جاواں اللہ نے لفظ بلفظ حرف بحرف پوری کہانی پورا واقعہ میرے نبی دے سینے تے نازل کر دیتا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اصحاب کہف ہے کنے کونے اس بارے دے اندر لوکی اختلاف کر دینے، کوئی آندا 3 نے، کوئی آندا 5 سن، کوئی آندا 7 نے۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے تانوں اس معاملے دے اندر بحث کرن دی ضرورت کوئی نہیں، وہ جننے بھی ہے نے وہ ہے میرے نوجوان ولی نے، وہ مینوں منن والے نے، تانوں گنتی دی کوئی ضرورت نہیں، تانوں انہاں دے مشن دی ضرورت ہے۔ اے نہیں کہنا، اے نہیں سوچنا کہ ہے کنے سن، انہاں دی گنتی کنی، انہاں دی تعداد کنی ہے، تعداد نہیں ویکھنی،
उन्हां दा अमल वेखना है, उन्हां दा नज़रिया वेखना है, उन्हां दी सोच वेखनी है, उन्हां दी फिक्र वेखनी है कि उन्हां ने किस वजह तो अपना इलाका छड्डिया, उन्हां ने किस वजह तो कुर्बानियां दित्तियां ते गार दे अंदर चले गए ते 309 साल तक सुते रहे। उन्हां दी वजह की सी? अल्लाह जुल जलाल वल इकराम फरमांदे ने सायकूलूना, इसे सूरह कहफ दे अंदर अल्लाह उन्हां लोगां दी गल बयान करदे ने जेड़े इन्हां दी गिनती विच जेड़ा परेशान ने ते हैरान ने ते सवालो जवाब करदे ने। आंदे ने सायकूलूना सलासतुर राबिहुम कल्बुहुम व यकूलूना खमसतुन सादिसुहुम कल्बुहुम व यकूलूना खमसतुन सादिसुहुम कल्बुहुम रजबम बिल गैब। अल्लाह फरमाते ने कई लोग आंदे ने कि 3 सन, चौथा उन्हां दा कुत्ता सी, कई आंदे ने 5 सन ते 6वां उन्हां दा कुत्ता सी, कई आंदे ने वा यकूलूना साबअतुन सामिनुहुम कल्बुहुम, कई आंदे ने 7 सन ते 8वां उन्हां दा कुत्ता सी। फरमाया कुल रब्बी आलम बिद्दतिहिम मा यअलमुहुम इल्ला कलील। अल्लाह फरमाते ने कह दियो मेरे महबूब पैगंबर, ओ रब ही जानदा है ओ है किन्ने कुसन, ओ रब ही बेहतर जानदे ने। मा यअलमुहुम इल्ला कलील, तुहाडे विचों थोड़े लोग जानदे ने। फला तुमारे फीहिम इल्ला मिरान ज़ाहिरा। अल्लाह फरमाते ने तुसी इस मामले के अंदर झगड़ो ना, बहस मुबासा ना करो, ये तो रब की सपुर्द मामला है। वो जिन्ने भी है सन वो है अल्लाह दे वली सन, अल्लाह दे मनन वाले सन, अल्लाह दी तौहीद ते कुर्बान होने वाले सन। फरमाया कि ये नौजवान सन, है जवानी दी उम्र दे अंदर सन, ते अल्लाह फरमांदे ने इन्हां अपनी जवानी मेरे नामे ला दिती सी। है नौजवान सन लेकिन इन्हां जवानी अल्लाह फरमाते ने मेरे नामे ला दी सी। इन्हां असहाबे कहफ किया जाता है, गार वाले नौजवान जमात। मुफस्सरीन ने ते अपने अंदाज विच उन्हां दे नाम भी लिखे ने। आंदे ने कि उन्हां असहाबे कहफ दे विचों एक दा नाम यमलीखा, एक दा नाम मकसल मनीना, एक दा नाम मरतूस है, एक दा नाम यबनूस है, एक दा नाम सादूस है, एक दा नाम कसफत यूस है, एक दा नाम तनविसन है। फरमांदे ने ऐ 7-8 नौजवान सन जिन्होंने असहाबे काफ किया जाता है। इन्हों ने जनाब अपना वतन किवें छड्डिया, ये गार दे अंदर जान वास्ते इन्हां दा की सबब और जरिया बनिया। उस वक़्त दा एक बादशाह जिदा नाम दकियानूस बादशाह, दकियानूस एक बादशाह, ते जड़ा बादशाह ओ बड़ा जाबर किस्म दा बादशाह, मुशरक किस्म दा बादशाह। लोगां नूं कट्ठियां करके ते जनाब वो शिरक दी दावत देंदा, शिरक वल बुलांदा, बुत खड़ा कर देंदा ते लोगां नूं ऐलान कर देंदा कि बुत दे सामने सजदा करो। मेला लगवा देंदा ते लोग मेले ते कट्ठे हो जांदे ने ते फिर एक बुत दी करवांदा, उन्हां दी पूजा करवांदा, कोल अग भी बाल देंदा। एडा जालिम बादशाह ते ऐलान करदा कि जेड़ा बंदा बुत नूं सजदा नहीं करेगा, जेड़ा बंदा बुत नूं सजदा नहीं करेगा उन्होंने अग विच भी साड़ दिता जाएगा। इस किस्म दा वो मुशरिक है कि आप भी शिरक करदा ते लोगां नूं भी शिरक ते आमादा करदा। हुण ईमान नाल दसो, जिस वक़्त दा हुक्मरान मुशरिक होवे ते फिर अवाम नूं भी शिरक वल बुलाए, जेड़ा शिरक दी दावत नूं कबूल न करे उन्होंने सजा भी सुनाए, फिर अवाम ने तो उहदे पिछे लगना ही लगना। हर एक नूं अपनी जान प्यारी हुंदी है। लोग ते जनाब अपनी जान बचाने वास्ते बादशाह दीयां गल्लां मनन ते मजबूर हो जांदे ने। इन्हें जनाब मेला लगाया, लोग इकट्ठे कर लेने दकियानूस बादशाह ने ते ऐलान कर देंदा जेड़ा बंदा इस बुत दे सामने सजदा नहीं करेगा मैं उन्होंने अग विच साड़ देवांगा, उन्होंने अग विच सुट दिता जाएगा। सारे
سارے لوگ آ جاندے نے میلے تے کٹھے ہو جاندے نے. جس وقت میلہ لگا لوگ کٹھے ہوئے نے تے او جڑے نوجوان اصحاب کہف جنہاں نوں کہا جاندا ہے اس تو پہلے انہاں دی آپس وچ کوئی ملاقات کوئی نہیں, آپس وچ کوئی گل بات کوئی میٹنگ کوئی نہیں, لیکن اے مجمع وچ آ کے بیٹھے نے تے ویندیاں ویندیاں میلہ لگا لوگ شرک پہ کردے نے جناب, ڈھول ٹمکے پہ کھڑکدے نے تے جناب قوالیاں پئیاں ہوندیاں نے, گانے پہ وجدے نے, لوگ نچدے ٹپدے نے پے, کوئی لوگ بت دی پوجا پہ کردے نے, سجدے پہ کردے نے تے جناب بادشاہ سلامت سامنے بیٹھا ہے. انہاں لوگاں دے وچوں انہاں دے وچ او نوجوان بھی موجود نے. ایک بندہ وچوں مجمع چ اٹھیا, ایک نوجوان وچوں اٹھیا مجمع دے وچوں تے چلدا چلدا مجمع دے وچوں نکل کے جا کے دور ایک درخت دے تھلے جا کے بیٹھ جاندا ہے. تھوڑی دیر گزری ایک ہور نوجوان اٹھیا, وہ بھی چلا گیا تے جا کے اسے درخت دے تھلے بیٹھ گیا. تھوڑی دیر گزری تے تیجا بھی اٹھیا, وہ بھی چلا گیا, چوتھا بھی, پنجواں, چھواں, ستواں, جنہیں بھی وہ ہے سن وہ جناب جا کے تے اوتھے بیٹھ گئے ایک جگہ تے بیٹھے نے. ایک دوسرے وال کانڈ کیتی ہے لیکن سوال کرن دی جرت نہیں ہو رہی, ایک دوسرے کو پوچھن دی ہمت نہیں پی رہی کہ ادھر میلہ لگا ہے تے تسی میلہ چھڑ کے ادھر کیوں آئے ہو. بہرحال کافی دیر گزر گئی, ایک نوجوان انہیں ہمت کر کے سوال کیتا, کہنے لگا یار تسی ادھر آ کے کٹھے ہو کے بہ گئے ہو, خیر تے ہے ادھر میلہ لگا ہے سارے لوگ جمع نے تے تسی ادھر کیوں آ کے بہ گئے ہو. ایک نوجوان بول کے کہندا ہے سچی گل پوچھیں تے مینوں اے میلے چنگے ہی نہیں لگدے. کی آندا مینوں میلے چنگے نہیں لگدے. اج دا نوجوان تو بھی ذرا اپنی جوانی تے غور کر لے تے اصحاب کہف دی جوانی بھی ویکھ لے. آندا کہ مینوں میلے چنگے نہیں لگدے. دوسرا کہن لگا جیڑی گل انہیں کیتی ہے میری گل بھی وہ ہوئی ہے کہ اے میلے دے اندر وچے مرد نے وچے ہی عورتاں نے, مینوں یہ گل چنگی نہیں لگدی. تیسرا کہن لگا انہیں بھی میرے دل دی گل کیتی. وہ بھی بولیا, کہن لگا کہ ڈھول ٹمکے کھڑکدے نے پہ, واجے گاجے پہ وجدے نے, چمٹے پہ کھڑکدے نے. سچی گل پوچھیں تے میری نیت میرا دل اے مندا ہی کوئی نہیں, اے کم چنگا کوئی نہیں. چوتھا اٹھیا کہن لگا او یار ویکھو شرک ہو رہا, بت دی پوجا ہو رہی ہے تے سر لوکی اے دے سامنے جھکا رہے نے. سر تے اللہ نے دیتا تے اللہ دے سامنے جھکنا چاہیے تے اے لوگی جڑا بت دی پوجا پہ کردے نے, شرک پہ کردے نے. لہذا سچی گل پوچھو میں اس واسطے اٹھ کے آ گیا کہ مینوں رب دے علاوہ کسے دے سامنے سجدہ کرنا چنگا نہیں لگدا. یہ کہن لگے یار ساڈی ساریاں دی صلاح ایکو ہی ہے, گل ایکو ہی ہے, ذہن ایکو ہی ہے تے انج کرو کوئی پروگرام بنا لو کہ اج تو بعد اساں میلیاں تے نہیں جانا, اج تو بعد اساں بت نو سجدہ نہیں کرنا, بادشاہ بھاویں جو مرضی کر لے. جدوں انہاں نے آپس وچ گل بات کیتی, گفتگو کیتی, انہاں دی گفتگو جیڑی ہے بادشاہ دقیانوس بادشاہ تک بھی پہنچ گئی. دقیانوس بادشاہ تک اطلاعاں پہنچ گئیاں. اے 5-7 نوجوان نے انہاں بائیکاٹ کر دیتا ہے, انہاں میلے دا بائیکاٹ کر دیتا ہے, انہاں جناب بت نو سجدہ کرن تو برات دا اعلان کر دیتا ہے. وہ آندے نے اسی بت نو سجدہ نہیں کران گے, سجدہ کران گے تے عرشاں والے رب دی ذات نو سجدہ کران گے. بادشاہ دقیانوس نو جدوں پتہ لگا تے جناب انہیں کٹھے کر لے, کہن لگا جلدی کرو انہاں نوجواناں نو میرے دربار وچ بلایا جائے. جس وقت انہاں نوجواناں نو بلا کے دقیانوس بادشاہ دے دربار وچ پہنچایا گیا تے دقیانوس بادشاہ جڑا انہاں نو سوال و جواب کردا, کہن لگا نوجوانوں سنیا تساں مخالفت کیتی ہے کہ اسی میلے چ نہیں ہونا, اسی شرک جڑا بت نو سجدہ نہیں کرنا, گل کی ہے, وجہ کی ہے؟ نوجوان کہن لگے بادشاہ سلامت گل اے وے کہ اے تو شرک دی دعوت پیا دینا تے ساڈا سر جڑا بت دے سامنے
نہیں چک سکدا، اسی تے اپنا سر او دے سامنے ہی چکاواں گے جس رب نے سانو سر عطا کر دیتا ہے۔ کی آکھیا سر چکے گا تے صرف رب دے سامنے چکے گا، غیر دے سامنے سر چک سکدا نہیں چک سکدا۔ اسی رب تو ناتا نہیں توڑ سکتے، اسی بتاں وال اپنا تعلق نہیں جوڑ سکتے، لیکن بد نصیبی اج دے گئے گزرے دور دے اندر، اج دے معاشرے دے اندر بھی لوگ جناب شرک وال جا رہے نے، قبراں تے سجدے پہ کر دے نے، بتاں نو سجدہ پہ کر دے نے، رب نالو بندے نے ناتا توڑ دیتا ہے۔ صحابہ کاف او نوجوان سن جنہ اپنا تعلق رب نال جوڑ لیا ہے۔ او کیوں رب نالو بندیا تو ناتا توڑیا، کیوں رب نالو بندیا تو ناتا توڑیا، جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا، کیوں بندیا تو رب نالو ناتا توڑیا، جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا۔ اکھاں وچ جڑے موتی گول گول نے، سارے اختیار ساڈے اللہ کول نے۔ او رب دا تو کھاویں تے ہنڈاویں بندیا، رب دا تو کھاویں تے ہنڈاویں بندیا، او دے بنا سر کیوں تو جھکاویں بندیا۔ او چھڈ دے تو شرک والے بول بولنے، سارے اختیار میرے اللہ کول نے۔ اے جے دعوت صحابہ کاف دی، اس وقت جدو پورا علاقہ شرک کر رہا ہے، شرک دی دل دل وچ پھسے ہے، اس وقت وہ نوجوان نکلے نے۔ پتہ لگا کہ نوجوان جڑے ہوندے نے وہ سرمایہ ہوندے نے، ریڑھ دی ہڈی دی حیثیت رکھدے نے۔ معاشرے دے اندر ایسے نوجوان جڑے توحید تے مر مٹن دا عزم کرنے والے ہون، جڑے شرک دی نفی کرنے والے ہون، شرک دی مخالفت کرنے والے ہون، تے توحید نو منن والے ہون، توحید و سنت تے پیرا دین والے ہون، تے جناب شرک دی مذمت تے مخالفت کرنے والے ہون۔ ایسے نوجوان رب نو بڑے پسند نے۔ اے ویکھ لائی نہ نوجواناں نے رب دی توحید واسطے شرک چھڈ دیتا ہے۔ میں صدقے جاواں اللہ نو انہاں دی جوانی اتنی پسند آئی ہے، اللہ نے قرآن بنا کے آمینہ دے لال دے سینے تے نازل کر دیتا ہے۔ اللہ فرماتے نے ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا اذ اول فتیت الى الکہف فقالوا ربنا آتنا من لدنک رحمتا وہیئ لنا من امرنا رشدا۔ بادشاہ کہنے لگا تسی یہ اعلان کیتا کہ بت نو سجدہ نہیں کرو گے؟ کہنے لگے ہاں جی ایسا اعلان کیتا ہے۔ بادشاہ نو غصہ تے بڑا چڑھیا، لیکن تھوڑی جی ڈھل اس وجہ تو دے گیا، کہنے لگا کہ نوجوانوں گل سن لو کہ تسی میرے وزیرہ مشیران دی اولاد ہو۔ نوجوان بھی کوئی عام نہیں سن، بلکہ اسے بادشاہ دے وزیراں مشیراں دے وچوں انہاں دی اولاد وچوں جڑے وہ نوجوان سن۔ کہنے لگا تہاڈی جوانی دا مینوں بڑا فکر ہے، اگر تسی اپنے نہ ہوندے نوجوان نہ ہوندے تے میں ہونے ہی تانوں اگ وچ سٹ دیندا، تانوں نیست و نبود کر دیندا، لیکن میں تانوں مہلت دینا، سوچ سمجھ کے تے فیصلہ کر لو، سوچ سمجھ کے تے فیصلہ کر لو، تساں میری گل مننی ہے یا نہیں مننی؟ کہنے لگے ٹھیک ہے پھر اسی سوچن دا سانو موقع دیو۔ بادشاہ نے موقع دے دیتا تے آپ کسے علاقے سے چلا گیا تے پچھو نوجوان جڑے نے انہاں اکٹھیاں ہو کے پروگرام بنایا، میٹنگ کی تھی۔ کہنے لگے کہ انج لگدا کہ بادشاہ نے سانو بھی مار دینا ہے، سانو بھی جڑا نیست و نبود کر دینا ہے، کیوں نہ ہوئے اسی تے شرک کرنا کوئی نہیں، بت نو سجدہ کرنا کوئی نہیں، بادشاہ دے آکھے لگنا کوئی نہیں، اگر اسی
اسی ایتھے رواਂਗੇ سانوں اگ وچ ساڑ دے گا ساڈی دعوت جیڑی اگے کون پہنچان والا ہوئے گا انج کرو کہ ایتھوں ہجرت کر کے نکل جاؤ اگے جا کے اسی اپنا دعوت تبلیغ دین دا کام کران گے لوکاں نو دساں گے شرک دی توحید دے درمیان پہچان کرواواں گے کہن لگے کہ انج کرو جلدی کرو اپنے اپنے گھر چلے جاؤ نوجوان سلام میٹنگ مشورہ کر دینے اپنے اپنے گھراں وچ چلے جاؤ تے جیڑی تواڈے کول جمع پونجی ہے وے تھوڑے جے پیسے وغیرہ ہے نے تے لے کے آ جاؤ تاکہ ساڈا کچھ دناں دا راشن کھان پین دا سبب بن جائے اے اپنے اپنے گھراں چ گئے جو کچھ سکے ہے سن انہاں دے کول درہم دینار ہے سن انہاں اپنی جیباں وچ پائے تے آ کے جناب کٹھے ہو گئے پروگرام دے مطابق اس شہر وچوں نکل جاندے نے چلن لگے ٹرن لگے ٹردیاں انج کر کے ویکھیا کہ ایک کتا بھی انہاں نال لگا آوندا ہے کتا بھی آ رہا ہے اس کتے نو روکن دی کوشش کردے نے منع کرن دی کوشش کردے نے لیکن وہ کتا انہاں دے نال ہی ٹردا ہے مفسرین لکھدے نے انہاں نوجواناں دے وچوں ایک نوجوان سی جڑا بکریاں دا چرواہا سی اے کتا اونے اپنے جانوراں دی رکھوالی واسطے رکھیا سی لہذا او جو نال ٹریا تے کتا بھی نال ٹرن لگ پیا انہاں روکیا لیکن کتا نہ رکیا اے نال ہی ٹرن لگ پیا اللہ ذوالجلال دیاں قدرتاں تو میں صدقے قربان جاواں او ہے تے کتا پلیت لیکن نوجواناں رب دیاں ولیاں نال رل گیا اللہ نے انہاں نوجواناں دے نال ہی اس کتے دا بھی ذکر کر دیتا ہے تے کتا نجس ہے پلید ہے لیکن نیکاں دی سنگت وچ آ گیا نیکاں دے لڑ لگ گیا اللہ نے او دا نام بھی جڑا ذکر کر دیتا ہے کہ اصحاب کاف دے نال انہاں دا کتا بھی سی ہن قیامت تک جتھے اصحاب کاف دا ذکر ہوئے گا نال انہاں دے کتے دا بھی ذکر ہوئے گا پتہ لگا کہ جڑا نیکاں دے لڑ لگ جاندا ہے او تر جاندا ہے نیکاں دے لڑ لگیاں میری جھولی پھل پئے بداں دے لڑ لگیاں میرے اگلے بھی ڈل گئے صحبت سالے ترا سالے کنند صحبت تالے ترا تالے کنند نیک دی صحبت نو نیک کر دے گی برے دی صحبت نو برا کر دے گی نیک دی صحبت اختیار کریں گا تیرا بھی نام نیکاں وچ آ جائے گا برے دی صحبت اختیار کریں گا تے بریاں وچ تیرا نام آ جائے گا ایک دن نا ایک بزرگ مٹی دے کولوں پہ گزردے نے تے مٹی دے کولوں خوشبو آ رہی ہے مٹی دے وچ خوشبو پھلاں دی آ رہی ہے تے بابا جی مٹی نو مخاطب ہو کے آندے نے اے مٹی ہے تو تے ہے مٹی ہے تیرے وچوں گلاب دی خوشبو کیوں ہوندی ہے پئی تے مٹی زبان حال نال بول کے جواب دیندی ہے مٹی آندی ہے کہ میں ہے تے مٹیاں لیکن میں چند دن پھلاں دے کول برئیاں ہے تے میں مٹیاں لیکن چند دن پھلاں دی خوشبو میں سنگی ہے اس وجہ تو میرے وچوں بھی پھلاں دیاں خوشبوواں پئیاں آوندیاں نے مٹی چند دن پھلاں کول روے تے پھلاں دی خوشبو آ سکتی ہے جے کوئی بندہ کسے نیک کول بوے تے او دے چوں نہیں آ سکتی ہے نیک بندے دے لڑ لگیاں فرمایا او تر جاندا ہے او دا نام بھی چمک جاندا ہے اے ویکھو ہے تے کتا ہے لیکن اے دا نام بھی اصحاب کاف دے نال اللہ نے جڑا شمار کر دیتا ہے قلبہم او دا ذکر بھی کتے دا سورہ کاف وچ کر دیتا ہے میں صدقے قربان جاواں اے اللہ دے نوجوان ولی جناب ٹرن لگ پے ٹر دے جا رہے نے چل دیاں سفر تے کر دے اگے جا کے جڑا ایک غار آ جاندی ہے ایک غار دے اندر داخل ہو جاندے نے اس غار دے اندر داخل ہوئے اس غار دا نام کہف ہے تے اللہ نے سورت دا نام بھی کہف رکھ دیتا ہے سورت دا نام بھی کہف کی مطلب غار والیاں دا واقعہ غار والیاں دا قصہ اللہ نے سورت کہف دا نام کہف رکھ کے او دے اندر اصحاب کہف دا واقعہ بیان کر کے اللہ نے میرے نبی دے سینے تے قرآن بنا کے نازل کر دیتا ہن کہف دے اندر غار دے اندر اے اصحاب کہف داخل ہوئے اندر داخل ہوئے تے انہاں دا کتا جڑا دروازے تے بہ گیا کتا دروازے تے جی میں راکھی کردا اپنے پیر بچھا کے وقلبہم
باسطن ذراعیہ بالوسید. اللہ فرماندے نے کتا اپنے پیر بچھا کے بہ گیا انج بیٹھا غار دے منہ دے اگے. بڑی ڈرونی جئی جناب ہیبت والی منظر ہے. اگر کوئی قریب جاندا تے وہ جان دی جرت ہی نہیں پیندی. ایڈا خوفناک منظر بن گیا کوئی غار دے قریب جا نہیں سکتا. اندر اصحاب کہف نے یہ آندے نے اسی سفر کر کر کے تھکے ہیں چند گھڑیاں اسی آرام تے کر لئیے. غار دے اندر لیٹ جاندے نے جناب. جس وقت غار دے اندر لیٹے انہاں نوں نیند آ جاندی ہے. غار دے اندر سو جاندے نے. جس وقت غار دے اندر نیند آ گئی اللہ فرماندے نے فَضَرَبْنَا عَلَىٰ آذَانِهِمْ فِي الْكَهْفِ سِنِينَ عَدَدًا. اللہ فرماندے نے میں انہاں اپنے نوجوان ولیاں نو میں تھبک تھبک کے لوریاں دے دے کے انہاں نو غار وچ سوا دیتا. فَضَرَبْنَا عَلَىٰ آذَانِهِمْ. اللہ فرماندے نے اسی انہاں دے کناں تے تھبکیاں دتیاں جویں ماں اپنے بچیاں نو اپنے بچے نو پیار نال تھبکاندی ہے لوریاں دیندی ہے. کناں تے سر تے ہاتھ مار کے سو جا سو جا سو جا اللہ کا سو جا انج پیار نال ماں اپنے بچے نو سواندی ہے. اللہ فرماندے نے میں اپنے ولیاں نال 70 ماواں نالوں زیادہ پیار کیتا ہے. ایک ماں اپنے بیٹے نال پیار کر دیئے اللہ فرماندے نے میں ایک ماں نالو ود کے 70 ماواں نالو ود کے میں اپنے ولیاں نال پیار کیتا ہے. فَضَرَبْنَا عَلَىٰ آذَانِهِمْ فِي الْكَهْفِ سِنِينَ عَدَدًا. اللہ فرماندے نے میں تھپک تھپک کے لوریاں دے دے کے انہوں نے غار وچ سوا دیتا. ہن غار دے اندر ستے پے نے. بندہ سو جائے 1 گھنٹہ 1.5-2 گھنٹے سو جائے تے بندہ ستیاں پیاں تھک جاندہ ہے اک جاندہ ہے کروٹاں بدل دے پاسے بدل دے. اللہ فرماندے نے اے ہے ستے نے 1 دن نہیں ستے 2 دن نہیں ستے 10 دن نہیں سال 2 سال نہیں بلکہ فرمایا وَلَبِثُوا فِي كَهْفِهِمْ 300 سنین وَازْدَادُوا 9. اللہ فرماندے نے 309 سال تک انہوں میں غار دے اندر سوائی دیتا. 309 سال تک اللہ فرماندے نے میں انہوں غار ویچی سوا دیتا. تے گھنٹہ 1.5 بندہ ستا ہوئے تھک جاندہ پاسے بدل دا تے اے ستے نے تے کیویں ستے نے. اللہ فرماندے نے کوئی بندہ اگر انہوں ویکھے تے انج محسوس ہوندا جویں جاگ دے نے. وَتَحْسَبُهُمْ أَيْقَاظًا وَهُمْ رُقُودٌ. اللہ فرماندے نے اکھاں انہاں دیاں کھلیاں نے لیکن حقیقت وچ او ستے نے. اکھاں کھلیاں نے لیکن ہے ستے نے تے 309 سال تک سوا دیتا ہے. اللہ فرماندے نے وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ. فرمایا کہ میں انہاں دے پاسے بھی آپ ہی بدلدا رہا انہاں دیاں کروٹاں میں آپ ہی بدلدا رہا. کدی میں سجے موڑدا رہا کدی میں کھبے موڑدا رہا. ویکھ لے جیڑا رب دے لڑ لگ جاندا ہے جیڑا رب دا بن جاندا رب او دا بن جاندا ہے. رب پھر قدم قدم تے او دیاں حفاظتاں کر کے وکھا دیندا. وہ رب دا بن کے تے ویکھ رب دے سامنے ڈگ کے تے ویکھ پھر ویکھ رب تیریاں کیویں مدداں کردا ہے کیویں رب تیریاں امداداں کردا ہے. ویکھ لے اللہ فرماندے نے انہاں نوں پاسے بدلن دی بھی میں زحمت نہیں دتی بلکہ انہاں دیاں پاسے کروٹاں بھی میں آپ ہی بدلدا رہا. اے جے رب دے ولی لوکی آندے نے بھابی ولیاں نو نہیں مانتے. اسی رجسٹرڈ ولیاں نو ماننے ہیں جنہاں نو قرآن ولی آکھے جنہاں نو صاحب قرآن دا فرمان ولی آکھے اسی انہاں نو ولی مننے. اے ویکھ لے اے نے ولی تے اے نے ولیاں دیاں کرامتاں ہے. نوجوان نے اج دا نوجوان ویکھ لے تے اصحاب کہف نوجوان ویکھ لے. اج دے نوجواناں دیاں راتاں کلباں چ گزردیاں نے. اج دے نوجواناں دیاں راتاں جناب سینمیاں چ گزردیاں نے. اج دے نوجواناں دیاں راتاں فٹ پاتھاں تے گزردیاں نے. اج دے نوجواناں دیاں راتاں دکاناں چ گزردیاں نے. اج دے نوجواناں دیاں
रातां जनाब फेस बुक ते गुजरदियां ने, अज दे नौजवानां दियां रातां इंटरनेट ते गुजरदियां ने, अज दे नौजवानां दियां रातां थिएटरां च गुजरदियां ने, अज दे नौजवानां दियां रातां जनाब मुजरे वेखदियां लंघदियां ने। लेकिन ऐ भी ते नौजवान ने, ऐ वेख लै इन्हां दी रात किवें प्यारी, एक रात नहीं 309 साल तक अल्लाह ने इन्हां नूं रात नूं समा दिता है। अल्लाह फरमांदे ने मैं इन्हां दे पासे आप ही बदलना पिया, इन्हां दियां करवटां आप ही चेंज करना वा पिया। फरमाया जिस वक्त सुते पे ने ते इन्हां दी गार दा मुंह जिहड़ा जनाब मशरक ते मगरब वल, अगर सूरज चढ़दा ते फिर भी रोशनियां जिहड़ियां ने गार विच पैंदियां ने, अगर सूरज डुबदा ते फिर भी रोशनियां गार विच पैंदियां ने। अल्लाह फरमाते ने जिस गार विच मेरे नौजवान वली सुते ने, इन्हां दे उत्ते साहिबान भी कोई नहीं, इन्हां दे उत्ते तंबू भी कोई नहीं, इन्हां दे अगे कनात भी कोई नहीं, इन्हां दे अगे धुप ढकन वास्ते कोई चीज़ कोई नहीं। लेकिन उस वक्त दी गर्मी भी बड़ी शिद्दत दी गर्मी है। अल्लाह ने हुक्म दे दिता है मेरे सूरजा गल सुन लै, ऐ मेरे सूरजा गल सुन लै। अल्लाह जी की गल है? फरमाया वतर शम्स इज़ा तलात तज़ावरु अन कहफ़िहिम। घर जाके कदी तर्जमे वाला कुरान पढ़ लई, जुमे वाले दिन ही सूरह कहफ दा जनाब रुकू कढ़ लई, सूरह कहफ दा तर्जमा पढ़ लई ते मंजर तेरी आंखां दे सामने आ जाएगा। वतर शम्स इज़ा तलात तज़ावरु अन कहफ़िहिम ज़ातल यमीन व इज़ा ग़रबत तक़रिज़ुहुम ज़ातश शिमाल फ़हुम फ़ी फ़जवतिम मिन्हु ज़ालिका मिन आयातिल्लाहि मन यहदिल्लाहु फ़हुवल मुहतद व मन युज़लिल फ़लन तजिद लहू वलिय्यम मुर्शिदा। आखो सुभान अल्लाह। अल्लाह ने सूरज नूं हुक्म दे दिता, ऐ मेरे सूरजा जिस वक्त तू तलू होवे थोड़ा जिहा सज्जे पासे हो के तलू हो जाई, जिस वक्त तू डुबन लगे थोड़ा जिहा खब्बे पासे हो के डुब जाई। किते तेरियां रोशनियां तेरियां धुप्पां गार विच न चलियां जान, किते मेरे वलियां नूं गार विच धुप न लग जाए, उन्हां नूं किते गर्मी न लग जाए। अल्लाह ने सूरज दा रुख ही तब्दील कर दिता, अल्लाह ने सूरज दियां किरनां ही बदल दित्तियां। उन्हां गार दे अंदर असहाबे काफ वास्ते अल्लाह ने एहतमाम कर दिता है। गार विच सुते ने लेकिन उन्हां दे धुप भी कोई नहीं पई पैंदी, लेकिन सुते 309 साल तक। लेकिन अल्लाह फरमांदे ने 309 साल तक उन्हां नूं मैं सवाया, गार दे अंदर ही सवाया, लेकिन उन्हां नूं खुआया भी कुछ ना ते पियाया भी कुछ ना, लेकिन वो फिर भी सही सलामत गार विच सुते रहे ने। सुभान अल्लाह सुभान अल्लाह। असी एक रात दो रात सौ जाइए बगैर भुख दे नींद ही सानू नहीं आउंदी, लेकिन ऐ भी ते रब दे वली ने अल्लाह ने इन्हां दियां मददां किवें कीतियां ने कि 309 साल तक इन्हां नूं भुख भी नहीं लगी ते प्यास भी नहीं लगी। भुख भी नहीं लगी ते बोलो प्यास भी नहीं लगी। ऐ जे वली ते ऐ जे वलियां दी करामत। ते जेड़े कपड़े पहने ने कोई रोजाना कपड़े बदलते नहीं, जेड़े पहन के गए ने ओह ही ने ते सुते ने, ये पासे भी अल्लाह बदला रहे ने, लेकिन उन्हां दे कपड़े फटे भी कोई नहीं ते कपड़े मैले भी होए कोई नहीं। असी वध तो वध बहुती छाल मारी एक हफ्ता सूट कढ़ रहा, बहुता ही असी सफाई विच रहीए, बचाने की कोशिश करिए, लिबास गंदा हो जाता है। लेकिन इत्थे की है 309 साल तक कपड़े फटे भी नहीं, पसीना भी नहीं आया, कपड़े बोसीदा भी नहीं होए। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। जिस वक्त 309 साल का अरसा गुजरे है, अल्लाह फरमाते ने असा ने उन्हां वलियां नूं बेदार करवा दिता, उन्हां नूं जगा दिता। नौजवान उठ पैंदे ने, जिस वक्त उठते ने एक दूजे नाल सवालो जवाब दा मरहला शुरू हो जाता है। आंदे
کی نے اکھاں ملدے ملدے اٹھے نے ایک دوسرے نو سوال کردے نے. اللہ فرماتے نے وَكَذَلِكَ بَعَثْنَاهُمْ لِيَتَسَاءَلُوا بَيْنَهُمْ قَالَ قَائِلٌ مِّنْهُمْ كَمْ لَبِثْتُمْ قَالُوا لَبِثْنَا يَوْمًا أَوْ بَعْضَ يَوْمٍ قالوا لبسنا يوما او بعض يوم قال ربكم اعلم بما لبستم. اللہ فرماندے نے جدوں اٹھے نے ایک دوسرے نال سوال کردے نے آندے نے یار دسو تے صحیح کم لبستم اسی ایتھے کنی کو دیر ستے ہاں اسی ایتھے کنی کو دیر ٹھہرے ہاں. دوسرا بول کے آندا لبسنا یوما او بعض یوم آندا ایک دن یا دن دا کچھ حصہ ایک دن یا دن دا ادھا حصہ اسی ٹھہرے. ہن ایتھے یہ بھی ایک گل عقیدے دی سمجھ آئی کہ ولی سو جان تے انہاں نوں اپنے حالات دا پتہ لگدا 309 سال ستے نے تے آندے نے ایک دن یا دن دا حصہ تے ساڈے بابیاں دیاں بلیاں بھی دس دیاں نے ساڈے بابیاں دیاں بلیاں بھی غیب جاندیاں نے آپ تے جاندے ہی جاندے. اللہ سانو سمجھ عطا فرما. او ولی نہیں ہو سکتا. ولی اینو آندے نے جنہ دیاں کرامتاں اللہ آپ انہاں دے ہتھوں ظاہر کر دے نے. ولی اپنی مرضی نال کرامت ظاہر نہیں کر سکتا. کوئی نبی اپنا معجزہ اپنی مرضی نال ظاہر نہیں کر سکتا. معجزہ ظاہر ہوندا ہے رب دی قدرت نال ظاہر ہوندا ہے. کرامت ظاہر ہوندی ہے تے رب دی قدرت نال ظاہر ہوندی. اللہ ساڈے عقیدیاں دی اصلاح فرما دے. آندے نے لبسنا یومن او بعض یوم ایک دن ٹھہرے ہیں یا دن دا ایک حصہ ٹھہرے ہیں. قالو ربکم اعلم بما لبستم کہنے لگے کہ جس وقت بحث مباحثہ شروع ہو گیا نا کوئی آندا ایک دن کوئی آندا 10 دن کوئی آندا دن دا حصہ جدوں آپس وچ تکرار شروع ہو گیا ایک بول کے آندا قال ربکم اعلم بما لبستم. آندے نے یار وہ لڑدے کیوں جھگڑدے کیوں اور رب بھی زیادہ جاندا ہے رب بھی بہتر جاندا ہے اسی کیڑے پاسے پی گئے ہیں. اے سوال جواب نہ کرو. ہن مفسرین ایتھے لکھدے نے کہ جدوں کوئی گل دا مقصد ہی کوئی نہ ہوئے تے بحث بھی کرنی چاہیے نہیں کرنی چاہیے. جس گل دا مقصد ہی کوئی نہیں کنے دیر ٹھہرے ہاں کنے ٹائم ٹھہرے ہاں. ہن کئی سوال کرن جی صحابہ کہف کنے سن انہاں دے کپڑے کیویں دے سن وہ کھاندے کی سن. اے فضول سوال نے. اصل جڑا مقصد ہے انہاں دا مشن ہے اونوں سمجھو کی ہے انہاں دی دعوت تے پیغام کی ہے انہاں دی فکر تے سوچ کی ہے کس وجہ تو نکلے نے تے گئے نے تے غار وچ اللہ نے انہاں دی حفاظتاں کیتیاں نے تے کیوں کیتیاں نے. یہ بھی آپس میں کہنے لگے گل کرن دا کوئی مقصد ہوندا ہے. یہ فضول بحث نہ کرو جنی دیر بھی اسی ٹھہرے ہاں وہ ساڈا اللہ ہی جاندا ہے. آندے نے فبعثوا احدکم بورقکم ھذہ الی المدینہ کہنے لگے یار جڑی گل کرن والی اے وے بھوک بڑی لگی ہے جاؤ کوئی کھانے دا ہی بندوبست کرو. بھوک لگی اے جے گل کرن والی ہن بھوک دا ٹائم ہے تے لہٰذا کچھ کھانے دا بندوبست کرو. فبعثوا احدکم کہنے لگے کہ ایک بندے نو بھیجو بازار وچ تے جا کے وہ کی کرے بورقکم ھذہ اے جڑے ساڈے کول پیسے نے سکے نے اے بازار وچ لے جائے تے الی المدینہ مدینہ بازار وچ چلا جائے. فلینظر ایھا ازکا طعاما آکھیا کہ جا کے چنگا قسم دا کھانا لے کے آئے پکیزہ قسم دا کھانا لے کے آئے. کھانا لے کے آن والے کھانا لین جان والے نو اصحاب کہف دوجے نوجوان پابند کی کہ پہ کر دینے تو جانا بازار دی اندر تے کھانا لے کے آنا تے چنگا پکیزہ کھانا لے کے آنا. کی مطلب ویکھی وقت دا حکمران بھی مشرک ہے تے سارے منن والے بھی مشرک نے کتے اے نہ ہوئے مشرک کو لو کھانا لے آئے مشرک دا ذبیحہ حرام ہے. اے نوجوان اللہ دے بندے اللہ دے ولی عقیدے دی اصلاح کر رہے نے
کھانا لے کے آئی کسے چنگے بندے کولو، کسے دکان تے جائیں چنگے بندے دی دکان تے جائیں، فرمایا کہ جا کے ویکھ کے اچھے قسم دا کھانا لے کے آئی، ازکا طعامن پکیزہ کھانا لے کے آئی، فلیاتکم برزق منہ ولیتلطف ولا یشعرن بکم احدا۔ آکھیا کہ بازار وچ جانا ہے ولیتلطف تے بڑا چکنا ہو کے رہی، ہوشیار ہو کے رہی، تیرے جان دی کسے نو خبر نہ ہوئے، کسے نو پتہ نہ لگے۔ ہن اے جڑا لفظ ہے ولیتلطف، اے دا معنی اے وے کہ ہوشیار ہو کے رہی، سمجھدار ہو کے رہی۔ ایتھے قرآن پاک دا نصف ہوندا ہے، قرآن دا نصف ہوندا ہے، ادھا قرآن اس پاسے تے ادھا قرآن اس پاسے۔ اس لفظ دے ولیتلطف ایتھے قرآن دا درمیان ہوندا ہے، تے درمیان وچ اللہ نے ذکر کیتا ہے تے درمیانی عمر والے نوجواناں دا ذکر کیتا۔ ہن ویکھیا جی ذرا، اللہ نو جوانی بڑی پسند ہے، نوجوانوں در جوانی توبہ کردن شیوائے پیمبری وقت پیری گرگ ظالم می شبد پرہیزگار آندے نے، او بڑھے ویلے تے پگیاڑ بھی توبہ کر لیندا ہے۔ اصل توبہ اے وے جڑا جوانی دے اندر کیتی جائے، اور جوانی دے اندر توبہ کرنا پیغمبراں دا شیوا ہے۔ در جوانی توبہ کردن شیوائے پیمبری، فرمایا جوانی دی عمر رب نو پسند ہے، نبیاں دی عمر بھی جوانی دی رب نو پسند ہے۔ نوجواناں جوانی گزارنی ہے تے نبی موسیٰ والی جوانی گزار، نوجواناں جوانی گزارنی ہے نبی عیسیٰ والی جوانی گزار، نوجواناں جوانی گزارنی ہے نبی یوسف والی جوانی گزار، نوجواناں جوانی گزارنی ہے تے آمنہ دے لال والی جوانی گزار، نوجواناں جوانی گزارنی تے اصحاب کاف والی جوانی گزار۔ اللہ سانو ایویں دی جوانی عطا فرما، آمین ثم آمین۔ اللہ میرے ملت دے نوجواناں نو اصحاب کہف دے نقشے قدم تے چلن دی توفیق عطا فرما۔ نوجوانوں اے ویکھ لو اللہ نو جوانی کنی پسند ہے، قرآن دی جوانی میں اللہ نے جواناں دا ذکر کیتا ہے، قرآن دی جوانی درمیان وچ ولیتلطف، فرمایا نوجوان ہوشیار ہو کے رہی، اپنا عقیدہ نہ بیچ دئی، اپنا نظریہ نہ بیچ دئی، اپنی فکر نہ بیچ دئی۔ وہ کیڑا نوجوان ہو، کیڑا نوجوان ہے، وہ کادا نوجوان ہے جیڑا جوانی شرک دے نامے لا دے، بدعتاں دی اندر گزار دے، جیڑا جوانی تباہ کر دے وے، جیڑا جوانی کلباں دی نظر کر دے۔ وہ کادی جوانی ہے جیڑی جوانی رب دی عبادت وچ نہ گزرے۔ وہ کادی جوانی ہے جس جوانی دی اندر لوگ تعریف نہ کرن۔ وہ کادا نوجوان ہے جیڑا مر جائے او دا نام مٹ جائے۔ اے بھی تے نوجوان نے جیڑے رب دی توحید تے ڈٹ گئے، شرک تے مخالف ہو گئے، اور دنیا تو تے چلے گئے نے، لیکن ان نوجواناں دا تذکرہ اج بھی ہو رہا ہے اور قیامت دی کندا تک ہوندا رہے گا۔ نوجواناں دعوت فکر لے جا، کتے نہ ہوئے کل تو مر جائے تے تیرا نام ہی مٹ جائے۔ نوجوانہ دا اونا دا نام زندہ رہندہ ہے جڑے جوانی دین واسطے لٹا دیندے نے۔ آج کیوں دنیا یاد کر دیئے خان محمد خان نجیب رحمت اللہ علیہ نو، جڑے سب تو پہلے اہل حدیث یوتھ فورس پاکستان دے صدر بنے، جن نے شادی دے کارڈ چھپے سن، شادی تیار سی، لاہور قلعہ لچھمن سنگھ چوک دی اندر نوجوانوں نو پیغام دے دیاں، دعوت دے دیں، اپنی جان دا نذرانہ پیش کر دیتا۔ ویکھ لے اس محمد خان نجیب دا 34 سال گزر گئے نے، آج بھی نام زندہ ہے اور قیامت تک نام زندہ رہے گا۔ اے بھی تے نوجوان ہے 40 سال دا جنوں خطیب ملت علامہ احسان الہی ظہیر کہندے نے، جن نے جوانی دی اندر کیڑا دین دا کام ہے جڑا نہیں کیتا۔ آج لوگ ترستے نے، یاد کردے نے، 34 سال دا عرصہ گزر گیا ہے لیکن دنیا علامہ ظہیر دے نعرے لا رہی ہے۔ کیوں لا رہی ہے؟ انہاں اپنی جوانی رب دے نامے لا دیتی۔
بھی تے کاموں کی دا نوجوان ہے حبیب الرحمان یزدانی جن نے اپنے جسم تے خنجراں دے وار کھادے اپنا بچہ ذبح کروایا جیل دیاں سلاخاں دی اندر بند رہے قید و بند دیاں صعوبتاں برداشت کیتیاں بالآخر 23 مارچ 1987 نو قرآن پڑھ دیاں توحید سنا دیاں اسے دن توحید بیان کیتی اسے دن نبی دی شان بیان کیتی قرآن جیب وچ سی تے شہادت دا پیغام آ گیا اس قرآن تے خون دے قطرے لگے اے ویکھ لے اے نوجوان نے جنہاں نے جوانیاں قربان کیتیاں تے توحید سنت تے قربان کیتیاں انہاں دا نام چمک رہا ہے قیامت تک چمکدا رہے گا وکرنا اے نوجوان اگر تو جوانی ضائع کر دیتی تمہاری داستان تک نہ ہوگی داستانوں میں انہاں لوگاں دے نام مٹ جاندے نے جڑے دین دی مخالفت کردے نے جڑے دین دے رستیاں وچ رکاوٹاں پاندے نے جڑے دین دے مخالف چلدے نے دین دی حمایت نہیں کردے جناب شرک و بدعت دی حمایت کردے نے ایسے لوگ مٹ جاندے نے انہاں دا نام و نشان مٹ جاندا ہے نام دمکدا تے چمکدا تے رب دا نام چمکان والیاں دا چمکدا اللہ سانو صحابہ کاف جیسی جوانی عطا فرما دے آمین ثم آمین کہنے لگے جا بازار جا کے کھانا لے کے آئی چنگا ہوٹل ویک کے چنگے بندے کولو پاکیزہ کھانا لے کے آئی یہ ہون نوجوان سکے لے کے تے جناب نکلے ہے تے غار وچوں باہر نکلے ہے جس وقت غار وچوں باہر نکلے ہے ویندا کی ہے منظر ہی عجیب و غریب ہے نہ او دکاناں نے نہ او مکان نے نہ او کوٹھیاں نے نہ او بازار نے رنگت ہی بدل گئی ہے ماحول ہی بدل گیا ہے بالآخر چلدا چلدا آندا میں کھانا جو لین آیا ہن ادھر ادھر گل بات کرن دی لوڑ کوئی نہیں انہوں نے بھی مینوں سمجھا کے ٹوریا ہے کہ ہور گل کوئی نہیں کرنی صرف کھانا لے کے تے واپس آ جان نوجوان یملیخا نام دا ٹریا بازار وچ گیا تے جس وقت بازار دے اندر داخل ہویا ایک دکان تے پہنچیا تے جا کے نہ سکے کڈے کہنے لگا بھائی اللہ پیسے لے لے تے کھانا دے دے جس وقت انہیں سکے پھڑائے تے دکان والا ویکھ کے حیران پریشان کدے سکیاں ول ویندا کدے نوجوان ول ویندا آندا ہے اوئے اے کی لے کے آ انج لگدا تینوں کوئی خزانہ ملیا کوئی واوا تینوں مال دولت ملی ہے کہنے لگا مینوں خزانہ تے کوئی نہیں ملیا میں تے کھانا لین واسطے آیا کہنے لگا نہیں تینوں خزانہ ملیا کہنے لگا بھائی خزانہ کہدا ملیا میں تے ستا اٹھ کے آیا کھانا لین آیا انہوں کی پتا سی کہ 309 سال دا عرصہ گزر گیا ہون تے جناب وہ بادشاہ بھی ختم ہو گیا تے وہ لوگ بھی ختم ہو گئے ہون تے وہ جناب پیسے بھی بدل گئے تصویراں بھی بدل گئیاں تے کہنے لگا تینوں خزانہ ملیا نہیں مینوں خزانہ نہیں ملیا کہنے لگا جلدی دس دے وگرنہ اسی تینوں گرفتار کر لواں گے بادشاہ سلامت تک تینوں پہنچا دیواں گے کہنے لگا بھائی مینوں خزانہ کوئی نہیں ملیا خیر انہیں شور شرابہ کیتا سارے دکاندار کٹھے ہو جاندے نے سارے دکاندار کٹھے ہو گئے کہنے لگے سانو دس دے وگرنہ ماریا جائیں گا کہنے لگا میں سچی گل پیا کرنا میرے کول جڑے پیسے سن میں وہی لے کے آیا انہاں جناب انہوں گرفتار کر کے بادشاہ سلامت دے سامنے پیش کر دیتا ہون جیڑا بادشاہ آیا اے چنگا سی نیک سی پہلا جیڑا بادشاہ سی وہ دقیانوس مشرک سی جدے کولو نٹھے سن وہ تے مر کھپ گیا جس وقت بادشاہ دے سامنے پیش کیتا تے بادشاہ سلامت نو لوگ کہنے لگے جی انہوں کوئی خزانہ ملیا دس دا کوئی نہیں اے ویکھو ذرا سکے تے اے آندا پیا مینوں کھانا دے دیو تے اے دے کول جناب ہور بھی کوئی خزانہ ہوئے گا بادشاہ سلامت نے بھی سوال و جواب کیتا لیکن او دا جواب ایک ہی ہے میرے کول خزانہ کوئی نہیں اے کہنے لگا بادشاہ کے تینوں میں تختہ دار تے لٹکا دیاں گا مینوں دس تے حقیقت کی ہے کہنے لگا جی پھر مینوں ایک گل دا جواب دیو وہ گل اے وے کہ اے دسو کہ دقیانوس بادشاہ کتھے وے دقیانوس بادشاہ کتھے وے وہ کہنے لگے دقیانوس بادشاہ او دی جانے بلا او تے کدوں دا مر کھپ گیا ہے تو کیڑے سوال کرنا پیا اے دقیانوس بادشاہ دے بارے علم ہے تے دسو کہنے لگے او تے کنے سال ہو گئے نے او تے مر کھپ گیا نوجوان بھی کچھ سمجھیا کہنے لگا گالے وے کہ دقیانوس جڑا بادشاہ سی انہیں شرک دی دعوت دیتی سی
آندا ہی بت نو سجدہ کرو، اسی نہیں کیتا، اسی نکل پئے ہاں۔ میں کلا نہیں، میرے نال ہور بھی نوجوان نے، اسی ایک غار وچ چلے گئے ہاں، اسی سو گئے سا، ہن میں کھانا لین واسطے آیا۔ ایک جڑا انہاں وزیراں دے وچوں ایک وزیر سی، وہ کہنے لگا کہ ایک تختی پئی ہے پرانے وقتاں دی، وہ تختی تے کڈ کے لیا۔ وہ تختی لے کے آئے، اس وقت دے نوجواناں نے، اس وقت ایک وزیر نے انہاں ساریاں دے نام لکھ دیتے سن، انج کر کے فلاں فلاں نوجوان نے جڑے دکیا نو اس بادشاہ دے وقت وچ غائب ہوئے نے، گواچ گئے نے، تے او گم ہوئے نے، انہاں دے نام جڑے نے تختی تے لکھے نے، بادشاہ دے سامنے پیش کیتے۔ انہیں پوچھیا اے تیرا نام ہے یملیخا؟ کہنے لگا ہاں جی میرا نام ہے۔ دوسرے نام کہنے لگا میرے نال دوجے جڑے ساتھی نے وہ غار وچ ستے، غار وچ میرے نال سن۔ بادشاہ کہنے لگا پھر مینوں انہاں دے کول لے کے جایا جائے۔ اے جناب نوجوان بادشاہ سلامت نو نال دے وزیراں مشیراں نو لے کے تے غار دے کول پہنچے، غار دے کول پہنچے، اندر داخل ہویا تے اندر جا کے انہیں دسیا بھائی گھبران دی لوڑ کوئی نہیں جے، سانو تے ایتھے ستیاں پیاں کئی سو سال ہی لنگ گئے نے، سانو تے ایتھے ستیاں پیاں کئی سو سال ہی لنگ گئے نے، ہن تے بادشاہ بھی کوئی نہیں جریا، ہن تے بادشاہ بھی نواں آ گیا، بادشاہ بھی چنگا جے، تے انج کرو بادشاہ باہر کھلوتا ہے، آؤ ذرا آ کے انہوں نے مل لو۔ اے اصحاب کہف نوجوان کرو غار وچوں باہر نکلے، آ کے بادشاہ سلامت دے نال جناب ملاقات ہوئی، الیک سلیک ہوئی، انہاں دے نال ملے، گفتگو ہوئی، کہنے لگے جی اپنا واقعہ سنایا، ساڈے نال انج واقعہ پیش آیا، اسی تے آ کے سو گئے سا، انہاں آکھیا بھلیو مانسو تانوں تے 350 تے 9 سال تانوں گزر گئے نے تے تسی ایتھے ستے رہے ہو، ویکھو رب دی کیسی کرم نوازی ہے اور کیسی تہاڈی کرامت ہے، 309 سال تک تسی ستے ہی رہے ہو تے رب نے تانوں اج پھر دوبارہ زندہ کر لیا۔ تے بادشاہ پراں ہو کے اپنی عوام نو کہن لگا او بھائی گل سنو، تسی آندے سو کہ مر کے دوبارہ زندہ نہیں ہونا، اے ویکھو میرے مسئلے دا جواب جڑا اللہ نے دے دیتا ہے، اے 309 سال تک، 309 سال تو بعد بھی دوبارہ زندہ ہو گئے نے۔ پتہ لگا اللہ جڑا 309 سال تے بعد دوبارہ زندہ کر سکتا ہے، وہ مرن تو بعد پھر دوبارہ قیامت نو بھی زندہ کر سکتا۔ انہاں دے سوال دا جواب بھی مل گیا۔ اس وقت اختلاف پہ گیا سی اس بادشاہ دے دور وچ کہ جڑا مر جائے دوبارہ زندہ نہیں ہوندا، اس مسئلے دا حل ملیا تے اصحاب کہف دی وجہ تو ملیا۔ پھر اصحاب کہف دوبارہ غار دے اندر چلے گئے تے جا کے پھر سو گئے، اللہ نے پھر انہاں نو دوبارہ سوا دیتا، فرمایا ہن ستے نے، ہن قیامت تک وہ غار دے اندر ستے ہی رہن گے، ہے سو گئے نے لیکن قیامت تک ہن انہاں دا نام، انہاں دا ذکر، انہاں دا چرچا ہوندا رہے گا، انہاں دا مشن ہن قیامت تک جاری ساری رہے گا۔ قلعہ اسلام دے بسنے والو، اس واقعہ دے اندروں سانو یہ سبق ملتے ہیں کہ جوانی گزارنی تے اصحاب کہف دی طرح جوانی گزارنی۔ اصحاب کہف نے شرک دی دعوت وال نہیں بلایا، شرک دی نفی کیتی ہے، اور جڑا جناب توحید دی حمایت کیتی ہے، اللہ دی توحید واسطے انہاں سب کچھ چھڈ کے اپنا آپ ٹر پے نے، اللہ دے نامے اپنی جسم جان عمر لگا دیتی ہے، اللہ نے انہاں دا نام قیامت تک واسطے روشن کر دیتا ہے۔ اللہ دے حضور دعا ہے اللہ سانو ساریاں نو صحیح معنی دی اندر اے اصحاب کہف دے واقعہ دے وچوں جڑے سبق ملدے نے، اللہ سانو انہاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب